السلام علیکم جی میرے پیارے پیارے سنن والیو، خاص الخاص میرے ماسٹر بریندر سنگھ زخمی صاحب نوں۔ اوہ بڑا ادب نوں پسند کردے نیں، اوہ ساہت سددے نیں۔ تے ایہہ ادب کدی وی پرانا نہیں جے ہوندا۔ ایہہ آ 11/2/98، ایہہ 11واں مہینہ، 11 تریک سی تے دوجا مہینہ سی فروری دا، تے 1998 دی، اٹک ریلوے سٹیشن تے لکھی آ میرے نا، اتے میں تحریر وی لکھی۔ تے ایہہ نا میرے سنن والیو، پیارے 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 سنن والیو، اوہ انج لگدا جیویں اج دی کہانی ایہدے تے۔ تے میں عرض کرنا، غزل دے شعر نیں۔ ترلے منتاں ہاڑے پا کے اپنا حال سناواں کیوں، میری چپ وی تے اک کھپ اے، ایویں رولا پاواں کیوں۔ تے دکھ اچ دکھیارے نوں ویکھ کے الٹا لوکی ہسدے نیں۔ دکھ اچ دکھیارے نوں ویکھ کے الٹا لوکی ہسدے نیں۔ چہرے نوں غمگین بنا کے بنیا بھرم گواواں کیوں۔ تے ہر اک دور اچ سچ بولن تے ملدی رہی اے سزا۔ آئے ہائے ہائے، جیہڑے اج کل سچ بولدے نیں، اوہناں نوں کٹی نہیں جاندے پھڑ کے؟ ایہہ ہے تے اج توں ویکھو 21 سال، کوئی 25 سال پرانی، 25 سال پرانی گل اے۔ تے انج لگدی اے جیویں اج دی۔ ہر اک دور چ سچ بولن تے ملدی رہی اے سخت سزا۔ میں ایویں اک سچی کر کے اپنی جیبھ کٹاواں کیوں؟ تے پین پلان دے ادب آداب توں جد میں پورا واقف نہیں، ملاں وانگوں ویکھ پرائی بلاں دے نال لاواں کیوں؟ تے مرد مکانے گھوڑے تھانے ہون تے چنگے لگدے نیں۔ مرد مکانے گھوڑے تھانے ہون تے چنگے لگدے نیں۔ اپنا چھڈ ٹھکانا انور، ہور کسے ول جاواں کیوں؟ ترلے منتاں ہاڑے پا کے اپنا حال سناواں کیوں؟ میری چپ وی تے اک کھپ اے، ایویں رولا پاواں کیوں؟